مایا ناز نعت خان محترم فداء الرحمان طیب صاحب، انہوں نے آپ میں قرآن و حدیث سننے کا ذوق اور شوق پیدا کر دیا ہے۔ آج اس کانفرنس کا آغاز خطبہ جمعۃ المبارک سے ہوا۔ حافظ الحدیث حافظ القرآن جناب قاری محمد اکبر اسد صاحب الحمدللہ انہوں نے بہترین خطبہ ارشاد فرمایا، اور آپ حضرات بڑی کثیر تعداد میں خطبہ جمعہ میں تشریف لائے۔ میں سب کا انتہائی مشکور ہوں، شکر گزار ہوں۔ اللہ پاک خطبہ جمعہ میں تشریف لانا آپ کا اپنی بارگاہ میں مقبول و منظور فرمائے، اور اسی طرح آپ پھر پیار اور محبت کے ساتھ اس کانفرنس میں تشریف لائے ہیں۔ یہ آپ کی صحابہ کے ساتھ محبت اور عقیدت کا اظہار ہے۔ اس کانفرنس میں آنا اور اس میں اپنا مالی تعاون شامل کرنا، جس دوست نے جو بھی جیسا بھی اس کانفرنس کے لیے اپنا تعاون شامل کیا ہے، اللہ پاک سب کو جزائے خیر عطا فرمائے۔ آپ بلا تاخیر آپ حضرات سے ہم کلام ہوں گے۔ باقاعدہ تقریر کا سلسلہ جو اس کو شروع کیا جاتا ہے، آپ حضرات کے سامنے تشریف لائیں گے۔ محترم جناب ڈاکٹر سیف الرحمان عاصم صاحب وہ تشریف لائیں، اور اپنے مخصوص انداز میں آپ حضرات سے ہم کلام ہوں۔ ان کی تشریف آوری سے پہلے اپنی بیداری کا ثبوت دیجئے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان اولیاء اللہ پروفیسر ڈاکٹر سیف الرحمان عاصم صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی حلما رب زدنی فہما رب زدنی عملا۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔
إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ، امام کل ختم الرسل، امام نبیاں شاہ رسولہ نیر تاباں، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو، عزیز ساتھیو، بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کو بچان واسطے، جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک لو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ایدن المحبت کر کے ایدت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جو بلند آواز نال آمین آکھے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ جو اس تو بھی بلند آواز نال آکھے اللہ انہوں ایسے سال نصیب فرمائے۔ اجے بھی کچھ دوستان نے سستی دا مظاہرہ کیتا، پریشان ہو کے کہ ایسے سال بیت اللہ دی زیارت کر لیجے، تر گئے، کرایہ کتھوں آئے گا، ٹکٹ کتھوں آئے گی، مسافر بندے دی اللہ دعا رد نہیں جی کردہ۔ میں بڑی قیمتی دعا کر لگا، جڑے دل دی اندر جنہ شوق ہے نا بیت اللہ دی زیارت دا، اونی بلند آواز نال آمین کہے گا۔ اللہ دی قسم بیت اللہ دی زیارت واسے مال و دولت دے نال نہیں جایا جاندہ، کوٹھیاں بنگلیاں والے، فیکٹریاں کارخانے والے، اونا دے کول سرمایہ بڑا، لیکن اونا دی کدی سوچ دے اندر نہیں آیا، اونا دا کدی پروگرام ہی نہیں بنیا۔ اور جڑے ماڑے غریب لوگ نے اللہ تعالیٰ بہانیاں دے نال انہاں نو بلا لیندہ ہے۔ میں دعا کرن لگا، میں نو پتہ لگدا ہے تہاڈی آمین دے اندر شوق اتنا ہے، پوری دعا سنیا جے تے پھر آمین کہنی ہے۔ یا اللہ جڑا اونچی آواز نال آمین آکھے انہوں بیت اللہ دی زیادہ نصیب فرما، ایسے سال نصیب فرما تے کسے دے خرچے چو نصیب فرما۔ حضرات، آج دا عظیم الشان فضائل صحابہ و اہل بیت رضوان اللہ علیہ مجمعین، فقید المثال پروگرام الحمدللہ اپنی مثال آپ، اور ہر سال دی طرح اللہ دے فضل و دی رحمت دے نال کامیاب ترین پروگرام۔ میں مبارکباد پیش کرنا اس پروگرام دے منتظمین محترم جناب حاجی محمد اقبال صاحب کھوکر، ماسٹر محمد مقصود صاحب، اور قاری محمد شہباز بلوچ صاحب، میاں محمد اسلم صاحب، محترم جناب حضرت مولانا محمد افضل صاحب، اور دیگر جو بزرگ تشریف فرمان ہے جنہاں نے انتظام و اہتمام کی تھا، محنت کی تھی، کوشش کی تھی۔ اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ الحمدللہ علماء کرام دی کثیر تعداد تسی زیارت فرما رہے ہو۔ محترم جناب حضرت مولانا شاہد محمود باجوہ صاحب، سابق خطیب برطانیہ تشریف فرمان ہے۔ اسی طرح خطیب اسلام حضرت مولانا قاری عبد الرحمن عابد صاحب، حضرت مولانا سید زین العابدین شاہ صاحب، سید عتیق الرحمن شاہ صاحب محمدی ماشاءاللہ وہ بھی تشریف فرمان ہے، اور دیگر رفقاء، علماء، فضلاء، طلباء۔ اللہ تعالیٰ تمام دی حاضری اپنی بارگاہ سے قبول و منظور فرمائے۔ اس دور دے اندر پیغمبر علیہ السلام دے اصحاب دے نام دیتے، اہل بیت دے نام دیتے، اتنا بڑا پروگرام کرانا اللہ دے فضل و دی رحمت نال بڑی کامیابی ہے، بڑی کامرانی ہے، اور بڑی جرت دی بات
وگرنہ اس وقت اس قدر پراپوگنڈا اتنا زیادہ کہ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اصحاب دا نام لینا اور بلند آواز نال انہاں دی شان عظمت بیان کرنا اس دور دے اندر انتہائی مشکل اور ناممکن ہو چکے ہے۔ اور وجہ کی ہے کہ پراپوگنڈا اس قدر زیادہ ایک مہینہ ایسا ہوندا ہے جدے اندر تسی دیکھدے ہو ٹی وی چینلاں دے اوتے کالے رنگ دے لباس والے کالی زبان دے نال پیغمبر علیہ السلام دے صحابہ دے بارے اندر مختلف طرز مختلف انداز نال گفتگو کردے نے اور تمام میڈیا انہوں نے پوری کوریج عطا کردا ہے، لیکن پورا سال الحمدللہ اسی حق دی بات کرنے ہیں، پیغمبر دے صحابہ دی بات کرنے ہیں، پیغمبر علیہ السلام دے اہل بیت دی بات کرنے ہیں۔ میڈیا بالکل خاموش ہے، انہوں نے پتہ ہی کوئی نہیں، خبر ہی کوئی نہیں۔ اصل دے اندر وجہ کی ہے انہاں لوگاں دا پراپوگنڈا بہت زیادہ ہے۔ پراپوگنڈے دی وجہ تو لوگاں دے سامنے انہاں دے معاملہ اس قدر زیادہ ہو گئے نے کہ اسی جان پہچان کرن دی بجائے تسی دیکھیا ہوئے گا محرم الحرام دے مہینے دے اندر نبی علیہ السلام نے فرمایا 9-10 دا روزہ رکھیے، پیغمبر علیہ السلام دی سنت آپ دا طریقہ ہے، لیکن ساڑھے اہل سنت احباب دے دوست بھی نوجوان تسی دیکھیا لوگاں نو روک روک کے پانی پلا رہے ہیں، شبیل لگائی گئی ہے پانی پلا اہل تو شیعوں نال کوئی تعلق نہیں، پیغمبر علیہ السلام دی سنت نو ماننے والے اہل سنت اخلان والے بھی انہاں لوگاں دا رویہ اے ہوندا کہ جیڑا بندہ لنگر واپس کرے گا او بندہ جیڑا گستاخ ہے، جیڑا پانی پی کے نہیں گزردا او بندہ پیغمبر دے اہل بیت نو نہیں ماندا۔ اصل دے اندر بات ہے پراپوگنڈا اس قدر زیادہ ہو گیا ہے، ساڑھے اندروں سوچ و فکر ختم ہو گئی ہے، اسی اس بات نو جانے ہی نہیں پہچانے ہی نہیں کہ پیغمبر علیہ السلام دے صحابہ دے نال اصل پیار کیڑی چیز دا نام ہے، پیغمبر دے اہل بیت دے نال پیغمبر علیہ السلام دے ازواج پیغمبر علیہ السلام دی بنات دے نال محبت دا اصل معیار کیے اثر انداز کیے۔ حضرات اسی دیکھیا ہوئے گا ایک عام نوجوانہ دی زبان دیتے نعرہ ہوندا ہے دما دا مسکل اندر علی دا پہلا نمبر، اے ہر جگہ دیتے کئی بندے نعرے مار دینے جوش دے اندر آکے او دے اندر کوئی پہچان نہیں کہ اس بندے دا عقیدہ نظریہ ہے یا نہیں ہے، لیکن پراپوگنڈا اینا زیادہ ہے کہ لوگ کہندے دما دا مسکل اندر علی دا پہلا نمبر، بچے جناب بول دینے۔ وجہ کی ہے کہ ساڑی پہچان کٹ دی جا رہی ہے، ختم ہوندی جا رہی ہے، اسی اس باتیں محنت کرنا چھوڑ دیتی ہے اور انہاں دا پراپوگنڈا عام ہوندا جا رہا ہے۔ اپنی اولاد اپنے بچیاں دی تربیت اندر اسی کمی کیتی ہے۔ آئیے حضرات میں ایک نعرہ لے کے آیا، اس نعرے نو اللہ دے فضل و دی رحمت نال اسی عام کرنا ہے، انہوں پھلانا ہے، اور میں اس دعوے نو پیش کرنا ہے اور اس دعوے نو ثابت کرنا ہے، اس نعرے نو ثابت کرنا ہے۔ میرے ساتھیاں نے پینچر لایا تو نہ کیا دما دا مسکل اندر ابو بکر دا پہلا نمبر، میں گل کرنا جتھے دما دا مسکل اندر ہوندا نا اوتھے گل ہوش والی ہوندی کوئی نہیں، کیونکہ جڑے آپ مسنے انہاں نو ہوش والی گل سمجھ آؤندی، جڑے جاگ دی او بولو جنہاں نو سمجھ آ رہی ہے، جڑے دما دا مسکل اندر ہوندے نے انہاں نو حق دی بات سمجھ آؤندی۔ تے اج تو بعد اسی نعرہ پتہ کی لانا ہے، پنگیا آ ہوش دے اندر میرے ابو بکر دا پہلا نمبر، پنگیا آ ہوش دے اندر میرے ابو بکر دا، ملنگا آ ہوش دے اندر میرے ابو بکر دا۔ اللہ دے فضل ہے میری تقریر دا یہ دعویٰ میں دعویٰ پیش کیتا ہے اور یہ دیتے دلائل پیش کرانگا، توجہ کرے آجے۔ جگان دے پیر عبد حبیب امام الانبیاء جناب محمد، گونج پا دیو اپنے اندر حرکت پیدا کیجئے، اپنے ایمان دے اندر جوش پیدا کیجئے، سستی دا مدارہ چھوڑیے۔ اللہ دی قسم ہے بات کہنا اگر انیاں سستیاں دا مدارہ کر دے رہے میری تواڈی پہچان ختم ہو جائے گی، میرے تواڈے کول دلائل ختم ہو جان گے، اسی کسے دے سامنے گل نہیں کر سکاں گے، لوگ کہن گے بندہ گستاخ جے بندہ گستاخ جے۔ اور وجہ کی انہاں دا پراپوگنڈا زیادہ اور ساڑی خاموشی بہت زیادہ ہو گئی ہے۔ اپنی خاموشیاں توڑیے اور پیغمبر علیہ السلام دے صحابہ دے نال سچی پیار اور سچی لگن پیدا کیجیے، اپنے ایمان دے اندر جذبہ پیدا کیجیے۔ حضرات توجہ کیجیے، جگاں دے پیر عبد حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، اعلان نبوت فرمایا، توجہ میرے ول فرماؤ ذرا۔ جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے اعلان فرمایا ہے، آقا علیہ السلام نے قولوا لا الہ الا اللہ دا پیغام دیتا ہے۔ سب تو پہلے جڑے آزاد لوگ نے، عاقل بالغ لوگ نے، انہاں دے اندروں سب تو پہلا کون بندہ ہے جنہیں اللہ دی وحدانیت دا اعلان کیتا ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام دے جناب ساتھی بنن دا اعلان کیتا، توجہ فرمایا جے۔ ساری کائنات دے سامنے بات حق دے
سچ ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پہلے بندے نے جنہاں نے نبی علیہ السلام دا ساتھ دیتا ہے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا ہے نبی علیہ السلام دی دعوت نو تسلیم کیتا ہے آئیے حضرات غور فرمائیے اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے صرف نبی علیہ السلام دا کلمہ ہی نہیں پڑھیا بلکہ پیغمبر علیہ السلام فرماندے صحیح بخاری دے اندر ہے اللہ دے پیغمبر فرماندے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے مال تے وقت نے مینوں اتنا زیادہ فائدہ دیتا ہے اے نالوں زیادہ کسے دے مال نے نہیں دیتا کسے دے وقت نے نہیں دیتا آئیے حضرات دوسری روایت دے اندر ترمذی دے اندر میرے پیغمبر فرماندے نے کائنات دے اندر جتنے بھی میرے ساتھی نے جتنے بھی میرے محسن نے میرے تے احسان کرنے والے میں ساریاں دیاں نیکیاں دا بدلہ دے دیتا وے ابو بکر ایسی ہستی ہے جدیاں نیکیاں دا بدلہ میں دنیا تے نہیں دے سکتا آسمان والا رب دے گا اور میرے پیغمبر نے اس موقع تے ایک بات فرمائی روایت صحیح بخاری دے اندر جگاں دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے لو کنتم متخذا خلیلا غیر ربی لو کنتم متخذا خلیلا غیر ربی لاتخذت ابا بکر خلیلا فرمایا کائنات دے لوگو اگر اللہ پاک تو علاوہ میں کسے نو اپنا خلیل بناؤں گا میں اپنا کسے نو اپنا جانی تے جگری یار بناؤں گا فرمایا میں ابو بکر نو اپنا جگری یار بناؤں گا یعنی اس حدیث دا معنی تے مطلب کی ہے اللہ دے پیغمبر علیہ السلام اللہ ذوالجلال دے نال سب تو زیادہ پیار کر دینے اور اللہ پاک تو بعد اس زمین دیوتے اگر سب تو زیادہ کسی نال پیارے تھے جناب ابو بکر نے نبی علیہ السلام دی محبت دا محور تے مرکز جناب حضرت ابو بکر توجہ میرے وال فرماؤ ذرا توجہ ادھر رکھو علماء کرام آن گے خطبہ آن گے لیکن انشاءاللہ تقریر ایتھے ہی آ کے کرن گے اس واسطے ادھر ادھر دیکھن دی بجائے پوری توجہ میرے وال فرماؤ ذرا تاکہ جلدی بات ختم ہو جائے تے جلدی میں تواڈے سامنے اپنا مدعا بیان کرا عالم و سالن مرحبا خطیب پاکستان حضرت مولانا محمد عبداللہ نثار صاحب توجہ فرماؤ انشاءاللہ میرے وقت تو بعد انشاءاللہ پوری تقریر فرمان گے میں صرف تانوں جگانا ہلانا اپنا جو دعویٰ میں پیش کیتا ہوں دلیل پیش کر کے میں اپنی بات ختم کرنی ہے توجہ فرماؤ جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا لو کنتم متخذا خلیلا غیر ربی لاتخذت ابا بکر خلیلا اور لوگو اللہ پاک تو بعد اگر میں سب تو زیادہ کسی نال پیار کردہ کسی نال محبت کردہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے نال اللہ تو بعد سب تو زیادہ پیار کردہ سب تو زیادہ محبت کردہ مانا کیے اللہ تو بعد اللہ دے پیغمبر علیہ السلام نو سب تو زیادہ محبوب نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ لوگوں میں ایک بڑے دعوے دی آج جناب اعلان کیتا مودے تے دلائل پیش کرنے لیکن توجہ پوری رہ گی تے تا بات سمجھ آئے گی اللہ دے پیغمبر علیہ السلام نے اللہ پاک دو بعد محبت دے اندر پہلا درجہ عطا کیتا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور اس دعوے دے اندر میں دوسری دلیل پیش کرنا با روایت صحیح بخاری دے اندر حضرت جبیر بن محتم رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے اور اے دے تو پہلے کروا سماعت فرما لو حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام نے ذات و سلاسل دی طرح جناب امیر بنا کے بھیجیا سر بنا کے بھیجیا ہے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی خدمت دے اندر آئے آ کے پیغمبر علیہ السلام دے کول ایک سوال کیتا عرض کر دے سونیا محبوبہ ای الناس احب الیکا سونیا ساری کائنات دے لوگاں دے اندروں تانوں سب تو زیادہ کدے نال پیار ہے سب تو زیادہ کیڑا پیار ہے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ تو سونیا محبوبہ من الرجال بندیاں دے اندروں کدے نال سب تو زیادہ پیار اللہ دے پیغمبر فرماندے نے ابو ہاؤ دے باپ ابو بکر دے نال یعنی اللہ دے پیغمبر علیہ السلام نو اس کائنات دے اندر اللہ تو بعد اگر سب تو زیادہ پیار ہے تے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے نال پھر میں بات اے میں کہاں گا اللہ تو بعد نبی علیہ السلام دی محبت دا اگر پہلا نمبر ملیا تے کنو گج کے نہیں بولے کنو جناب ابو بکر نو تے پھر میں کہاں دا حق رکھنا ملنگا آہوش دی اندر میرے ابو بکر دا بھنگیا آہوش دی اندر میرے ابو بکر دا
پہلا نمبر آئی حضرات آگے بات چلانا چاہنا جگن دے پیر عبد حبیب علیہ السلام دے نال پیار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے نال اللہ تو بعد سب تو زیادہ پیار نبی علیہ السلام نو آئی حضرات اگلی حدیث سماعت فرمائی حضرت ابو بکر دا پہلا نمبر کائنات دے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے پہ روایت ترمذی دے اندر ابو داؤد دے اندر توجہ فرمایا جائے اللہ دے پیغمبر علیہ السلام نے مال خرچ کرن دا حکم فرمایا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ سے روایت راوی نے حضرت عمر بیان کر دے نبی علیہ السلام نے آج نا مال جمع کرن دا حکم فرمایا ہے عمر آندے میرے دل دی اندر خیال آیا عمر آج سارے ہیں تو آگے نکل جا آج ابو بکر تو بھی آگے نکل جا حضرت عمر نے سارے کردہ مال جمع کیتا اس مال دے دو حصے کیتے نے ایک حصہ لے کے آج نا پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر آگے ایک حصہ اپنے کر دے اندر چھوڑا ہے میں جو دعویٰ پیش کیتا ہو دے دلیل پیش کرنا توجہ کرے آجے حضرت عمر ذہن دے اندر خیال لے کے آئے نے آج میں ساریاں تو آگے نکل جانا ہے ابو بکر تو آگے نکل جانا ہے اپنے مال دا آدھا حصہ اپنے کر دے اندر چھوڑیا آدھا حصہ پیغمبر علیہ السلام دے قدمہ دے اندر رکھ دیتا نبی علیہ السلام دی خدمت دے اندر آئے حضرت نبی علیہ السلام نے فرمایا ما اب کئی تلی اہلے کا عمر اپنے گھر والے سے کی چھوڑ کے آیا ہے حضرت عمر کر دے فقل تو مثلا ہو سونیا محبوبہ جتنا لے کے آیا اتنا چھوڑ آیا جتنا لے کے آیا اتنا چھوڑ آیا حضرت عمر بیان کر دے واتا ابو بکر بے کل ما امداو حضرت ابو بکر آگے نے جو کچھ ہے سارا کچھ لے کے آگے حضرت نبی علیہ السلام نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی طرف دیکھیا حضرت ابو بکر نو مخاطب کر کے اللہ دے پیغمبر علیہ السلام فرما دینے ما اب کئی تلے حلے کا ابو بکر اپنے گھر والے سے کی چھوڑ کے آیا وے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عرض کر دے سونیا محبوبہ ما اب کئی تو لہم اللہ و رسولہ اللہ دے پیغمبر میں اپنے گھر والے سے اللہ اور اس دے رسول دی محبت چھوڑ آیا جتنا مال ہے وے سارا دا سارا تو اڈے قدمہ دی اندر حضرت ابو بکر نے جدو اتنی بات فرمائی ہے حضرت عمر اونے جنہ دے بارے اندر میرے پیغمبر دے صحابہ دا تصور ہے وے اللہ دے پیغمبر دے صحابہ دے اندرو اعلیٰ ترین درجے دے اندر حضرت عمر دا نام آندا ہے حضرت ابو بکر تو بعد نام حضرت عمر دا ہے حضرت عمر دے دل دی خواہش ہے آج میں ابو بکر تو آگے نکل جاواں گا لیکن جب ابو بکر نے سارا مال پیش کر دیتا ہے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ دی اس خدمت دیتے حضرت عمر نے بھی یہی نعرہ مارے ہے جیڑا نعرہ آج میں تیرے سٹیج تے مارنا پیا حضرت عمر کی آمدے نے لا اسبقہوں الی شیئن ابدا عمر کیڑیا سوچا لے کے آیا کیڑی فکر لے کے آیا ہے لا اسبقہوں الی شیئن ابدا اور تو کدی بھی ابو بکر دے نالو آگے نہیں نکل سکدا اگر پیغمبر علیہ السلام نو جناب ابو بکر نال سب تو زیادہ پیار ہے تے کائنات دے لوگوں ابو بکر نے بھی پیار دی انتہا کر دیتی ہے ابو بکر نے بھی محبت دی انتہا کر دیتی ہے حضرت عمر بات کہتے مجبور نے کہ اللہ دے پیغمبر علیہ السلام دی محبت دے اندر پیغمبر دے صحابہ دے اندروں اگر پہلا نمبر حاصل کرنے والا تے جناب ابو بکر بنگیا آہوش دے اندر میرے ابو بکر دا اے نعرہ یاد کرنا تے پھر میں تہاڈی جان چھڑنی ہے اور ملنگا آہوش دے اندر میرے ابو بکر دا پہلا نمبر اور کیوں نہ پہلا نمبر ہوئے قرآن و حدیث دے اندر دلال پیش کرانگا اللہ دے فضل دی رحمت نہ آئیے ذرا اگلی روایت سماعت فرمائے روایت صحیح بخاری دے اندر ہے حضرت نبی علیہ السلام دے اہل بیت دے اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ دے بیٹا جناب حضرت محمد بن حنفیہ رحمہ اللہ تعالیٰ بیان کر دینے نبی علیہ السلام دے صحابہ دے بارے اندر میں اپنے باپ دے کولو سوال کیتا فقلت لأبی اپنے باپ دے کولو سوال کیتا ای الناس خیرون بعد النبی ای الناس خیرون بعد النبی اے میرے ابا جی جناب علی المرتضی منو دسونا نبی علیہ السلام تو بعد سب تو زیادہ کون بہتر ہے سب تو زیادہ کون نیکی کرنے والا سب تو زیادہ عزت والا کون سب تو زیادہ شرافت والا کون سب تو زیادہ مقام والا کون حضرات توجہ میرے فرمایا جے روایت البخاری دے اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ دے کولو سوال کر رہے نے انہاں دے بیٹے ای الناس خیرون بعد النبی نبی علیہ السلام تو بعد سب تو بہترین بندہ کون ہے تے حضرت علی فرماندے نے قال ابو بکر
حضرت علی نے بھی نعرہ اے ماریا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام تو بعد شرافت دے اندر، نبی علیہ الصلوۃ والسلام تو بعد عزت دے اندر، نبی علیہ الصلوۃ والسلام تو بعد وقار دے اندر، نبی علیہ الصلوۃ والسلام تو بعد نیکی دے اندر سب تو پہلا نمبر جناب ابو بکر دا ہے۔ پھر میں بات کہن دا حق رکھنا وا، ملنگا آہوش دے اندر میرے ابو بکر دا پہلا نمبر، میرے ابو بکر دا۔ اپنے ایمان دے اندر جوش سے حرکت پیدا کرو، اور جوش سے جذبہ مسجد دے اندر اگر پیدا کرو گے، اللہ دی قسم ہے نعرہ بازاراں دے اندر بھی گونجے گا، اے بازاراں چوکاں دے اندر بھی اور چرستیاں دے اندر بھی گونجے گا۔ اور اگر مسجد دے اندر تیرا نعرہ سس رہا تے تو بازار دے اندر کدے سامنے بولے گا؟ اور جس بندے دی آرزو تے خواہش ہے قیامت دا دن ہوئے گا، حوض کوثر تے آمنہ دلال علیہ الصلوۃ والسلام آج جامع کوثر تقسیم کر رہے ہوں گے، آگے حضرت ابو بکر صدیق ہوں گے، آقا علیہ السلام دے کولو جام پکڑ کے جناب ابو بکر تقسیم کر رہے ہوں گے۔ آج دے دل دی خاص سے آرزو ہے ابو بکر دی محبت ہے، آج جناب دل دی اندر لے کے ابو بکر دی ہتھوں جامع کوثر پینا چاہنا ہے، او زبان خاموش نہیں رہنی چاہیے۔ ملنگا ہوش دی اندر میرے ابو بکر دا۔ آئیے حضرات اگلی بات سماعت فرمائیے، جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، میں جو دعویٰ پیش کیتا نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ تو بعد جناب ابو بکر دا پہلا نمبر ہے۔ آئیے اگلی میں دلیل پیش کر لگا ماں، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے روایت صحیح بخاری دے اندر، جگہ دے پیر عبد حبیب علیہ الصلوۃ والسلام جلس علی المنبر، نبی علیہ السلام منبر تے جلوہ گر ہوئے، آقا علیہ السلام نے فرمایا ان عبدن خیرہ اللہ، اے میرے صحابہ اللہ پاک نے ایک بندے نو اختیار دے دیتا، اپنے بندیاں دے اندر ایک بندے نو اختیار دے دیتا، توجہ میرے فرماؤ، چاہے تے دنیا تے ہمیشہ واسے رہ جائے اور چاہے تے اپنے رب دی ملاقات نو اختیار کر لے، فاختار ما عندہ، اس بندے نے اپنے رب دی ملاقات نو پسند فرما لیا۔ توجہ کرے آ جائے حضرت نبی علیہ السلام دے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے بیان کر دے، جب حضرت نبی علیہ السلام نے اتنی بات فرمائی ہے، فبکا ابو بکر، حضرت ابو بکر نے رونا شروع کر دیتا، وقالا فدیناک بآبائنا و امہاتنا، حضرت ابو بکر کہندے سونیا محبوبہ ساڑھے ماں باپ توڑے تے قربان ہون۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے، فعجبنا لہو، اسی اس بات تے بڑا تعجب کیتا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ رو رہے نے، نالے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کی ہم دینے، فقال الناس انظروا الى هذا الشيء، ہر لوگ آندے نے اس بابے دی طرف دیکھو نا، یخبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان عبدی خیرہ اللہ، اللہ دے نبی علیہ السلام نے تے کسے بندے دی گل کیتی ہے اجنو اللہ پاک نے اختیار دیتے نے، تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی حالت کی ہے، وَهُوَ يَقُولُ فَدَيْنَاكَ بِآبَائِنَا وَأُمَّهَاتِنَا، ابو بکر کی ہم دینے پہ اللہ دے پیغمبر ساڑھے ماں باپ توڑے تے قربان ان۔ حضرت ابو بکر نے عجیب گل کر دیتی ہے، اللہ دے پیغمبر نے دے کسے بندے دی گل کیتی ہے، ابو بکر نے نبی علیہ السلام نے مخاطب کر دیتا ہے، توجہ کرے آجے، توجہ کرے آجے، جو میں دعویٰ پیش کیتا ہے وہ دیتے میں دلیل پیش کر لگا، لیکن پوری توجہ کرے آجے۔ نبی علیہ السلام دے صحابی بیان کر دینے، اسی بڑا تعجب کیتا ہے کہ ابو بکر رونا شروع کر دیتا ہے، ابو بکر نے اتنے لفظ کہنے شروع کر دیتے نے، اللہ دے پیغمبر علیہ السلام نے تے کسے دی گل کیتی ہے، کسے بندے عام بندے دی گل کیتی ہے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے بیان کر دے، اے سانو بات دے اندر پتہ چلے ہے، فَقَانَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم هُوَ الْمُخَيَّرُ، آج اس بندے نو اللہ پاک نے اختیار دیتا ہے، وہ اللہ دے پیغمبر علیہ السلام نے تے میرے دعوے دی دلیل کی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ اس مقام تے کیا کیا ہے، فَقَانَ ابو بکر عالمنا، فَقَانَ ابو بکر عالمنا، حضرت ابو بکر او ہستی نے، اور نبی دے دیگر صحابہ اس بات نو نہیں سمجھ سکے، نبی علیہ السلام دے دیگر صحابہ جڑے نے پیغمبر علیہ السلام دے اس اشارے نو نہیں سمجھ سکے، پیغمبر علیہ السلام دے اس بات نو نہیں سمجھ سکے۔ حضرت ابو بکر او صحابی نے جڑے نبی علیہ السلام دی بات نو پیغمبر دے دیگر صحابہ تو سب تو زیادہ جانن والے سن۔ علم دے اندر میرے پیغمبر تو بعد
پیغمبر علیہ السلام دی شریعت نو سمجھن والے، پیغمبر علیہ السلام دی باتاں نو سمجھن والے حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ بیان کر دے، روایت صحیح البخاری دے اندر فرماندے نے وَقَانَ أَبُو بَكْرٍ عَالَمَنَا وَقَانَ أَبُو بَكْرٍ عَالَمَنَا، حضرت ابو بکر اونے جڑے نبی علیہ الصلوۃ والسلام دیاں باتاں نو، پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اشاریاں نو سب تو زیادہ سمجھن والے سن۔ پھر میں یہ بات ایتھے کہنا چاہنا، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے اندر اے جڑے بندے دا اے پیغمبر علیہ السلام نال لگاؤ اتنا محبت اتنی ہے، پیغمبر علیہ السلام دیاں باتاں دیاں گہرائیاں نو سمجھدا ہے، اس ہستی دا نام ابو بکر ہے، اور سب تو زیادہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں باتاں دیاں گہرائیاں نو سمجھن والی ہستی دا نام ابو بکر ہے۔ پھر میں ایک کہن دا حق رکھنا وا، ملنگا آہوش دے اندر میرے ابو بکر دا نہیں بولے سستی دا مدارہ ہو گیا ہے، اوے پنگیا آہوش دے اندر میرے ابو بکر دا پہلا نمبر۔ آئیے حضرات اگلی میں اپنے دعوے تے دلیل پیش کر لگا، جگاں دے پیر عبد حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آپ علیہ السلام تو بعد جڑا سب تو وڈا رولا پیندا نا خلافت دا، جی حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ زیادہ مستحق سن خلافت دے، ہاں علی رضی اللہ تعالیٰ نے مینوں بہت زیادہ پیارے محبت ہے، انہاں دے نال محبت کرنا میرے امام دا حصہ، اللہ دی قسم جس دل دے اندر حضرت علی دی محبت نہیں، وہ بندہ ایماندار نہیں جے، مومن نہیں جے۔ میری محبت حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ دے نال بھی، اور میں برملا کے ان اللہ دی قسم میں حسینی بھی ہاں، حسینی ہون تو پہلے میں علوی بھی ہاں، علوی ہون تو پہلے میں عثمانی بھی ہاں، عثمانی ہون تو پہلے میں فاروقی بھی ہاں، فاروقی ہون تو پہلے میں صدیقی بھی ہاں، اور صدیقی ہون تو پہلے میں محمدی بھی ہاں۔ میریاں محبتاں مسلک حق، مسلک اہل حدیث، شان صحابہ، عظمت صحابہ، آبا صلی الرحمن آسم صاحب۔ نبی علیہ السلام نے اپنی زندگی دے اندر توجہ فرمایا جے خلافت دا مسئلہ میں حل کر لگا، اپنے دعوے تے میں دلیل پیش کر لگا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی پہلے نمبر دے میرے پیغمبر علیہ السلام دیو ساتھی جڑے خلافت دے مستحق نے توجہ فرمایا جے روایت صحیح مسلم دے اندر اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، ہر حدیث نمبر 6181 6181 حدیث نمبر صحیح مسلم دے اندر نبی علیہ السلام دی پیاری اہلیہ حضرت اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی مرضی، نبی علیہ السلام نے منو اپنی بیماری دے ایام دے اندر فرمایا ادعو لی ابا بکر آقاکی و اباکی، اپنے باپ ابو بکر نو بلا لے، اپنے پائی نو بلا لے۔ حضرت اما جی عائشہ صدیقہ بیان کر دیا ہے، نبی علیہ السلام نے بیماری دی حالت دے اندر، بیماری دی ایام دے اندر مینوں حکم فرمایا اپنے باپ ابو بکر نو بلا لے، اپنے بھائی نو بلا لے، کادے واسطے؟ نبی علیہ السلام فرماندے تا اکتب کتابا، میں کچھ لکھنا چاہنا، کوئی تحریر کر کے دینا چاہنا، کادے واسطے؟ فانی اخاف ان یتمنى متمننا ویقول قائل انا بلا، اللہ دے پیغمبر فرماندے میں لکھ کے دے دینا چاہنا، میں مور کر دینا چاہنا، مینوں ڈر ہے میرے تو بعد کوئی تمنا کرنے والا تمنا کرے گا اور کہے گا میں سب تو آ گیا، میں سب تو آ گیا، میں ہی آ اور میں ہی اس حالات۔ نبی علیہ السلام فرماندے وَيَابَ اللَّهُ وَالْمُؤْمِنُونَ إِلَّا أَبَا بَكْرٍ، اللہ تعالیٰ بھی انکار کر دے گا، اللہ دے پیغمبر دے صحابہ بھی انکار کر دیں گے، سوائے حضرت ابو بکر دے اور کسی نو تسلیم نہیں کرن گے۔ حدیث نمبر 1 اما جی عائشہ نو بیان کر دیا نے پیا، نبی علیہ السلام نے تے الفاظ فرمائے وَيَابَ اللَّهُ وَالْمُؤْمِنُونَ إِلَّا أَبَا بَكْرٍ، حضرت ابو بکر تو علاوہ خلافت واسطے نہ مومن کسے نو منن گے نہ اللہ پاک مننے گا۔ حدیث نمبر 2 سماعت فرمایا جے حضرت جبیر بن محتم رضی اللہ تعالی اس روایت نو بیان کر دے، روایت صحیح البخاری دے اندر نبی علیہ السلام دے کول ایک عورت آئی ہے، آ کے انہاں اپنا معاملہ پیش کیتا، مسئلہ پیش کیتا، توجہ کرے آ جے دیگر کتاباں دے اندر حدیث بڑی لمبی ہے لیکن میں اختصار دے نال صرف اپنے دعوے تے دلیل پیش کرنا چاہنا۔ نبی علیہ السلام دے کول بی بی آئی نے اپنا مسئلہ پیش
پیش کیتا ہے. اللہ دے پیغمبر علیہ السلام نے دا مسئلہ حل فرمایا اور انہوں دوبارہ آن دا حکم فرمایا ہے. اے بی بی نبی علیہ السلام دے سامنے عرض کر دی ہے. قالت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارائیت ان جیتو ولم اجد کا ارائیت ان جیتو ولم اجد کا. کلاس والے دے باسیا اس حدیث دے اندر کئی مسئلے حل ہوندے نے. حضرت توجہ فرما لا, میں ایک ہی مسئلہ ایک ہی دعویٰ ایک ہی دلیل میں پیش کر کے اپنے مضمون تے رہنا چاہنا. نبی علیہ السلام دے سامنے اے بی بی کی آندی ہے ارائیت ان جیت ولم اجد کا. اور راوی آندے نے کانہا ترید الموت. اس بی بی دا اشارہ نبی علیہ السلام دی وفات دی طرف ہے. عرض کر دیے سونے محبوبہ میں تواڈے کول آواں تواڈے کول حاضر ہواں دوبارہ میں آواں ولم اجد کا تے تانوں نہ پاواں تے پھر کی کراں. میرے پیغمبر علیہ السلام نے کی فرمایا رہا صحیح البخاری دے اندر حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے پہ نبی علیہ السلام فرمان دینے اے بی بی جدو تو آوے ولم اجدنی تو منو نہ پاوے اتا آتیا ابا بکرن. اللہ دے پیغمبر فرمان دینے فاتی ابا بکرن اے جدو تو آوے تے منو نہ پاوے تے میرے ابو بکر دے کول چلی جائے. نبی علیہ السلام نے اپنے بعد فرمایا فاتی ابا بکرن. اے بی بی خلافت دے معاملات دے اندر بیت المال دے معاملات دے اندر اپنے مسائل دے معاملات دے اندر جناب ابو بکر دے کول جانا ہے. میرے پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دے اندر ہی مسئلہ حل فرما دیتا. اما جی عائشہ نو بیان فرمایا حضرت ابو بکر تو علاوہ نہ مسلمان تسلیم کرن گے نہ اللہ تسلیم کرے گا. اس بی بی نو میرے پیغمبر نے فرمایا تو آویں تے منو نہ پاویں تے پھر حضرت ابو بکر صدیق دے کول چلی جائی. روایت تیسری سماعت فرمایا جے اس دعوے تے میں دلیل پیش کرنا ترمذی دی روایت ہے حضرت حذیفہ رضی اللہ تعالی میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے حذیفہ سن لے میں تیرے گل کرنا چاہنا انی لا ادری ما بقائی فیکم انی لا ادری ما بقائی فیکم. اللہ دے پیغمبر فرماندے میں نہیں جاندا میں کنی دیر تک رہ تواڈے اندر زندہ رہاں گا میں کنی دیر تک رہ تواڈے اندر رہاں گا. میں توانے ایک وصیت کرنا چاہنا نصیحت کرنا چاہنا. فرمایا فقدوا بالذین من بعدی. نبی علیہ السلام فرماندے نے فقدوا بالذین من بعدی ابی بکر و عمر. اللہ دے پیغمبر فرماندے میں نہیں جاندا میں تواڈے اندر کنی دیر تک رہاں. میرے صحابہ میں تانوں وصیت کرنا میرے تو بعد تسی اقتدا کرنی ہے تابعداری کرنی ہے فرما برداری کرنی ہے حضرت ابو بکر دی حضرت عمر دی. نبی علیہ السلام نے اپنی زندگی دے اندر ہی خلافت دے اشارے جناب ابو بکر وال فرما دیتے ہیں. میرے پیغمبر نے خلافت واسطے پہلے نمبر دے جناب ابو بکر دا نام چنیا. مسلم دی روایت صحیح بخاری دی روایت ترمذی دی روایت. پھر میں انہاں روایتاں دے دلائل دے اندر کہنا چاہنا ملنگا آہوش دے اندر میرے ابو بکر دا بھنگیا آہوش دے اندر میرے ابو بکر دا پہلا نمبر. آئیے حضرات توجہ فرمائیے آگے میں اپنے دعوے تے دلیل پیش کرنا اختصار دے نال اپنی بات نو مکانا چاہنا. جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد نبی علیہ السلام دی زندگی دے دو اہم ترین سفر ایک سفر معراج ایک سفر ہجرت تے اللہ پاک نے سفر معراج واسطے انتخاب فرمایا فرشتیاں دے اندروں ملائکہ دے اندروں جڑا سب تو اگے وے جڑا سب تو زیادہ شان والا سفر معراج واسطے انتخاب ساتھی دا میرے رب نے فرمایا تے فرشتیاں دے اندروں جڑا سب تو اعلی ہے. اور اسی طرح حضرات توجہ فرمائیے سفر معراج واسطے اللہ دے پیغمبر علیہ السلام دا اور ساتھی اللہ پاک نے جنوں بنایا او بھی سارے صحابہ چوں. توجہ ہے تھکتے نہیں گئے اجے جلسہ شروع ہویا 3 روزہ کانفرنس نہیں 1 روزہ صرف تسی خطبہ سنیا اس وقت پہلی تقریر تے توجہ پوری فرما. میں انشاءاللہ اپنے وقت جو میں وقت انتظامیہ دی طرف ملیا انشاءاللہ اس وقت اپنی بات نو کمپلیٹ کراں گا. لیکن توجہ فرماؤ ذرا اکڑ تھکن والی گل کوئی نہیں. توجہ رکھو گے تو بات جلدی ختم ہو جائے گی جے لیٹ کرو گے تو گل لمبی ہو جائے گی. اس واسطے ڈھلیا نہیں پینا. توجہ فرماؤ ذرا سفر معراج واسطے اللہ نے جس ہستی دا انتخاب کیتا وہ ملائکہ تو سب تو اعلیٰ تے سفر معراج واسطے جس ہستی دا اللہ نے انتخاب کیتا وہ سارے صحابہ چوں
توجہ نہیں، سارے صحابہ چو آلہ اللہ دے پیغمبر علیہ السلام واسے معراج واسے جبریل آئے نے، جبریل دروازے تے آگے میرے پیغمبروں رب نے اے تاج عطا فرمایا، عزت احترام عطا فرمایا، سفر ہجرت واسے جبریل آئے نے تے اللہ دے پیغمبر علیہ السلام دے دروازے تے اہلا و سہلا مرحبا حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب ناظم تبلیغ مرکزی جمعیت اہلدی صوبہ پنجاب الحمدللہ تشریف لے آئے، اہلا و سہلا مرحبا۔ توجہ میرے وال فرما اللہ تعالیٰ انہاں دی محنتاں اپنی بارگاہ چ مقبول و منظور فرمائے، اللہ تہاڈا بھی آنا اپنی بارگاہ چ قبول فرمائے، جے ٹھلے آمین کہندے اللہ تعالیٰ انہاں نوں دو مجھاں عطا فرمائے، تانوں پٹھے پانے پہن تسی سدھے ہو جاؤ گے، اس واسطے دعا کیتی ہے، ٹھلے بہ گئے ہو ویلے بیٹھے ہو اس واسطے ٹھلے ہوندے جا۔ نبی علیہ السلام سے اللہ پاک نے سب تو بہترین ساتھی دا انتخاب فرمائے۔ حضرات میں بات ختم کر دیا، توجہ فرماؤ، جگہ دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا، روایت ابو داؤد اندر توجہ کرے آجے، نبی علیہ السلام نے فرمایا، ترمذی دی روایت پہلے سماعت فرما پھر میں اگلی بات کرنا۔ نبی علیہ السلام نے فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ سے روایت نو بیان کر دینے پہ جگہ دے پیر عبد حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا انا اولو من تنشق عنہ الارض، آقا فرماندے نے سب تو پہلے جدو قیامت آئے گی زمین پھٹے گی، اور زمین پھٹے گی زمین دے اندروں سب تو پہلے میں نکلاں گا، سب تو پہلے میں نکلاں گا۔ توجہ میرے وال فرماؤ ذرا، نبی علیہ السلام فرماندے قیامت قاری صاحب فرمان صاحب اگے تشریف لے آؤ، تسی ساڈا چہرہ مورا ہو ماشاءاللہ، تسی سامنے لک دے پھر توجہ ادھر ذرا تشریف لے آؤ۔ حضرات توجہ میرے وال فرما، آخری ایک دو باتاں تے میں سلام کرنا چاہنا۔ جگہ دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا قیامت والے دن جدو قبراں پھٹن گیاں، جدو اٹھایا جائے گا، آقا علیہ السلام فرماندے نے انا اول من تنشق عنہ الارض، آقا علیہ السلام فرماندے سب تو پہلے میری قبر پھٹے گی، مینوں نکالیا جائے گا، مینوں اللہ تعالی لباس عطا فرمان گے۔ آقا فرماندے نے ثم ابو بکر، میرے تو بعد جدی قبر پھٹے گی، میرے تو بعد جنوں اٹھایا جائے گا جناب ابو بکر صدیق ہونگے۔ اس امت دے اندروں معاشر دے میدان دے اندر بھی جس بندے نو سب تو پہلا نمبر عطا کیتا جا رہا ہے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے۔ آئیے بات نو ختم کر دیا، توجہ فرمایا جائے، نبی علیہ السلام نے محبت فرمائیے، پیار فرمایا، عقیدت فرمائیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے نال۔ نبی علیہ السلام نے ایک دن بیان فرمایا، ابو داؤدی روایت جو میں بیان کر لگا سا، توجہ کرے آجے، نبی علیہ السلام فرماندے اے میرے صحابہ، میرے کل جبریل آیا اور جبریل نے میرا ہاتھ پکڑیا، مینوں لے گیا اس مقام تے، جنت دا دروازہ مینوں دکھلایا جس جنت دے اندروں میری امت دے لوگ کثرت دے نال داخل ہون گے۔ میرے پیغمبر علیہ السلام نے جنت دی بات کیتی ہے، اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ اللہ دی قسم جنت دی آرزو لے کے پھر دینے پہ حضرت ابو بکر دے دل دے اندر خواہش پیدا ہوئی ہے، آرزو پیدا ہوئی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کر دے سونیا محبوبہ، کاش ایویں ہوندا میں بھی تواڈے نال ہوندا، میں بھی جنت دے انہاں دروازیاں نو دیکھدا جس دروازے دے اندروں تواڈی امت دے لوگ کثرت داخل ہون گے۔ نبی علیہ السلام نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اس مقام تے جڑا اعلان فرمایا، حضرت ابو بکر نال جڑی محبت فرمائی ہے سنیا جے، توجہ دے نال نبی علیہ السلام نے نہیں فرمایا ابو بکر چل ٹھیک ہے جدو جنت دے اندر جائے گا ویکھ لے گا، اللہ دے پیغمبر علیہ السلام نے انعام فرمایا، اعلان فرمایا، اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے اما انکا یا ابا بکر، اما انکا یا ابا بکر، اے ابو بکر سن لے، میں آمنہ دلال نبوت والی زبان دے اندروں اعلان کرنا پیا، اولو من يدخل الجنت من امتی، اے ابو بکر تو او بندہ ہے میری امت دے اندروں جڑا سب تو پہلے اللہ دی جنت دے اندر داخل ہوے گا۔ نبی علیہ السلام نے اے نہیں فرمایا ابو بکر چل ٹھیک ہے، بلکہ میرے پیغمبر علیہ السلام نے حضرت ابو بکر دی آرزو دی قدر کیتی، آرزو دی قدر کیتی ہے۔ انہاں لفظاں دے اندر بات پوشیدہ ہے، اے میرے ابو بکر جدو جنت دے اندر جان دے ویلے ہون گے، سب تو پہلے میں جنت دے اندر جا رہا ہوواں گا، سب تو پہلو میں آمنہ دلال جنت دے اندر جا رہا ہوواں گا۔ اما انکا یا ابا بکر، اے ابو بکر تیری عظمت ہے، تیری شان ہے، تیرا
مقام ہے، تیری عزت ہے۔ اول من يدخل الجنت من امتی، میری امت دے اندروں سب تو پہلے تو ہی جنت دے اندر داخل ہوے گا، یعنی اس امت دے اندر جنتیاں دے اندروں سب تو پہلا نمبر کدا؟ جنت دے اندر جڑی امت دے لوگ جا رہے نے، انہاں دے اندر سب تو پہلا جناب ابو بکر دا نمبر ہے۔ پھر میں کہنا چاہنا، میں دعوے دی دلیل لکھنا وا، بھنگیا آہوش دے اندر میرے ابو بکر دا، ملنگا آہوش دے اندر میرے ابو بکر دا پہلا نمبر۔ اے دعویٰ اپنے دل دے اندر لے کے جایا جے، اس بات کو اپنے دل و دماغ دے اندر بٹھا کے رکھیا جے، اپنے بچیاں دے اندر بات عام کر دیو، بازاراں دے اندر نعرہ عام کر دیو، واٹس ایپ دے اوتے عام کر دیو، فیس بک دے اوتے عام کر دیو۔ کلاس والے دے اندر ایک فقیر طالب علم نے ایک نعرہ لگایا ہے، بھنگیا ہوش دے اندر میرے ابو بکر دا، اے نعرہ اللہ دے فضل و دی رحمت دے نال اسی لگاندے رہنا ہے اور لگاندے رہاں گے، اور دعا کرنے ہیں اللہ تعالیٰ اسے نعرے تے زندہ رکھے اور اسے نعرے تے سعادت عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔